ایتھے رکھنا؟ ہاں۔ اتے رکھ دیو تیل ایہدے، امی۔ آ بورڈ دے اتے رکھ چھڈو۔ آ بورڈ تے رکھ دیو، اتوں بچیا رہوے گا، اتے بورڈ دے۔ آہ پرلے بجلی والا بورڈ نہیں؟ نہ۔ چل ایتھے رکھ دیو، میں رکھ دینا۔ تے آ اوتھے میں ٹنگی رہواں۔ او امی، تازہ نیں بینگن، پانی پا کے اتے چمکائے آ۔ ایہناں نوں کی پینٹ کیتا کدواں نوں؟ آ گوبھی نوں وی دھو لینا سی۔ اچھا، اس طرح کر، آلو کر سوہنے جیہے اپنے ورگے۔ اور ٹماٹر سستے ہوئے کہ کوئی نہیں؟ 80 روپے پائیا، اوتھے ای ریٹ اے، فیر رہن دے۔ لو جی، السلام علیکم میری یوٹیوب فیملی۔ جنت گل جی ماشاءاللہ جی شور کیتی کھڑی اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ آمین ثم آمین جی، ساریاں نوں اللہ پاک آباد رکھے۔ لیکن جنت گل ساڈی جیہڑی نی جی، دادو دے اتے بیٹھی اے، فیر وی چپ نہیں کر رہی۔ واہ۔ تو جنت کی ساکسیں دھلی پڑی ہیں۔ دے جنت، یہ چھوٹی چھوٹی تیری ساکسیں، کیا خیال ہے؟ ہاں جی، ہاں جی۔ کی کریے؟ ہاں جی، ہن دسو۔ گوشت آلو۔ ہاں، اوہنوں کی؟ پکائیے۔ گوشت آلو پکائیے؟ ہاں۔ سالن تاں میرے پیا، سالن پیا کہ ختم ہو گیا اپنے؟ ختم ہو گیا، بنانا اے۔ بنانا؟ چلو فیر امی کہہ رہی گوشت آلو، فیر میں لے آؤنا گوشت۔ شورے والا آلو گوشت بناؤ، شوربے والا، ٹھیک ہے۔ او جنت گل، آپ نے آلو گوشت کھانا شوربے والا؟ دادو تیری کہہ رہی ہے، کھانا ہے؟ او ادھر تو سن لے اماں، کھانا ہے؟ ایہہ دادو دے نال بہہ کے کھائے گی۔ ایہہ لامی پھڑو۔ جے سبزی سب کھانی اے تاں فیر لے آئیے جا کے ٹائم نال۔ ہیں؟ تہاڈے آن تک نا صفائی کر دینی آں تے تسیں جا کے نا سبزی تے فیر سالن رکھ لینا۔ چلو فیر ٹائم نال پکا لئیے، ہیں۔ ہور طبیعت سے ٹھیک آ؟ گاجراں تازہ نیں؟ بینگن پانی پا کے اتے چمکائے آ۔ ایہناں نوں کی پینٹ کیتا کدواں نوں؟ آ گوبھی نوں وی دھو لینا سی۔ اچھا، اس طرح کر، آلو کر سوہنے جیہے اپنے ورگے۔ آلو کر کلو آلو، تھوڑی جیہی سبز مرچاں، دھنیا، مٹر کی ریٹ؟ اور ٹماٹر سستے ہوئے کہ کوئی نہیں؟ 80 روپے پائیا، اوتھے ای ریٹ اے، فیر رہن دے، دہی پا لواں گے۔ 600 روپے کلو، 600 روپے کلو۔ اچھا، آہ مٹر کداں؟ مٹر لے لئیے، 100 روپے پائیا لے لئیے۔ ایہہ تاں ٹماٹراں توں وی مہنگے آ۔ واہ، واہ جی واہ۔ لو جی، گھر آیا تے مقدس نے گرو فل جھاڑو دتا اے تے ایدھر دادی پوتی دیکھو جھولیاں نال کھیلی جا رہے آ۔ السلام علیکم امی۔ لو امی جان، گوشت وی لے آیا، آلو وی لے آیا، تہاڈی مہندی وی لے آیا۔ پہلے آہ پھڑو مہندی۔ ایہہ لانی تاں اج کل چلا لو، اگے زیادہ ٹھنڈ ہو جانی۔ ٹھیک اے نا؟ مقدس کدھر گئی؟ گڈ صفائی کر دتی ویسے۔ کچے گھر صاف ستھرے ہون نا تے اک ایسی اک مہک آندی اے نا، ایسی خوشبو آندی اے نا، کیا بات اے۔ تیل نہیں لیندا۔ جنت گل ہن اپنی دادی نوں نا پچھے پھرا پھرا کے تھکا دے گی جنت گل۔ اوئے بسم اللہ۔ ماشاءاللہ۔ او جمپ آ گئے، آ گئے ہیں جنت۔ جنت، ادھر، ادھر دوڑاؤ، ادھر، ادھر لے جاؤ۔ ہاں۔ ہیں؟ بڑی خوش اے ماشاءاللہ۔ اوئے۔ ماں کہندی پھڑکی۔ ہاں، ہاں، آلو ہیگے ایہدے وچ، آہ دھنیا ہیگا، مرچاں، لہسن، ادرک۔ مقدس آ گیا، اوہنوں ٹائم نال دھو لے۔ امی اودھر ای رہن دے، ایدھر ایہنے آ کے گملیاں دے پتیاں نوں منہ دے وچ پانا، ایہناں پتیاں نوں۔ تسیں بہہ جاؤ تاں ایویں تھک جاندے او، ایہنے سارا دن ای دوڑنا ایداں۔ ایہہ آپے پھس پھس کے اگے پچھے ہو جائے گی۔ اچھا، اچھا، سمجھ آ رہی سانوں تیری۔ دادی نے نہیں آنا۔ چیخ ویکھ ماری ایہنے۔ چیخاں ماردی پئی آ۔ ایہنوں کی کرنا؟ میں تیل رکھوں۔ تیل نوں کی کرنا؟ ایتھے رکھنا؟ ہاں۔ اتے رکھ دیو تیل ایہدے، امی۔ آہ بورڈ دے اُتے رکھ چھڈو۔ آہ بورڈ تے رکھ دے، اوتھوں بچیا رہوے گا، اُتے بورڈ دے۔ اوہ پرلے بجلی والا بورڈ نہیں؟ نہ۔ چل ایتھے رکھ دیو، میں رکھ دینا۔ بتی دے آ، اوتھے میں ٹنگی رہواں؟ او امی، تسی ایتھے رکھ دیو، میں رکھ دینا وا۔ چاہ سرکار، ایتھے تسی آپ ڈولدے ہو۔ میں نہیں ڈولدی۔ ہور کون ڈولدا؟ میں تے اک تھاں تے بہنا، اوتھے پی لینی بس۔ ہاں، تے جدوں میرے کول چاہ بنوانی ہے، میں تاں فیر تر تر کے بنانی ہوندی ہے۔ کیوں امی؟ دیکھو، ایتھے تیل رکھ دتا، جدوں چکنا ایتھوں چک لینا، ٹھیک ہے؟ ڈگا نہ تے میں تیتھوں پچھساں بھئی۔ چلو ٹھیک۔ مقدس، کمرے چ تپڑی لا لئی؟ توں انج کر۔ امی آ جاؤ تسی، جنت نوں نا ایتھے سوا کے۔ ایتھے تسی کول ہی بیٹھیا جے، ہیں؟ ستی پئی ہے جے۔ باہر جدوں جانا ہووے نا، دسیا جے ماڑا جیہا، اسی اندر آ جاواں گے تاکہ ڈر کے اٹھ نہ جاوے۔ ڈردی بہت ہے اج کل۔ اج جی ماشاءاللہ امی نے جی کیاریاں دی صفائی وی ساڈے کول کرائی ہے۔ تسی دیکھ رہے ہو ہن صاف پئی ہے۔ امی نہیں سی ہیگے تے ایہدے چ کچرا کچرا آیا سی، یعنی کہ پتے پتے گردے سی۔ مقدس، کہ گوشت دھو لا یار۔ کدوں دھونا؟ بجلی چلی گئی، کافی دیر ہو گئی، ادھا گھنٹہ تو ہو گیا بجلی گئی نوں، ہلے تائیں آئی نہیں۔ پانی وی ٹینکی چ ختم ہویا ہویا وا، اس کرکے نہیں میں ہن تائیں میں چیزاں تیار کر کے چلھے تے رکھی ہونی سی۔ بے خلاف توقع ہی بجلی گئی ہے اج، تو کوئی سمجھ نہیں آ رہی۔ ہن بجلی دا انتظار کریے تے فیر تے مطلب ہے آپاں جا کے روٹی شام تے جا پاواں گے، گوشت دھونا، سبزی دھونی، تو کہ پانی پونی ہور کوئی نہیں پیا اس توں علاوہ۔ بہت بہت ڈھیر ڈھیر تینوں مبارک ہووے مقدس، بہت ساری مبارک ہووے، بجلی آ گئی۔ ہاں جی، موٹر چلاؤ، ٹینکی بھرو تے گوشت دھوو تے سبزی دھوو۔ ہاں۔ خیر مبارک۔ خیر مبارک۔ توں تاں کہندی اللہ کرے نہ آوے، نہ آوے، نہ آوے، اللہ کرے آوے ہی نہ۔ جیویں اوہ بندہ کھوتی تے جدوں بندہ بہندا نا، تے کھوتی رستے ٹردی ٹردی کہندی، شالا لت بھجی، بانہہ بھجی، لت بھجی، بانہہ بھجی، بھئی میرے توں بہوے ہی نہ اُتے۔ ہن توں وی کہندی ہونی، شالا بجلی آوے ہی نہ، مینوں ہانڈی نہ ہی بنانی پوے، ہیں؟ نہیں جی، میں مذاق کر رہیا، ویسے فنی گلاں دو چار کر رہیا تاکہ اسی ہسدے کھلدے رہیے، نال ساڈے بھیناں بھرا وی ہسدے رہن، ٹھیک ہے نا؟ اللہ اکبر۔ چلو، آ سرہانا تھلے لے لو۔ چلو، ہن لیٹ جاؤ۔ ہن لت نوں آرام ہے نا کوئی اگے نالوں؟ ایہہ درد نہیں جا رہی؟ ایہدے تے تہانوں جیہڑا نا، اوہ اک بوٹی ہیگی رتن جوت، اوہ جیہدے نال میریاں پسلیاں ٹٹ گئیاں سی تے اوہ پتہ نہیں لبھو تہانوں لیا کے دتی سی۔ چلو دیکھنے آں، لبھ گئی تے ٹھیک ہے، نہیں تے اوتھوں پنسار توں لیا کے فیر تہانوں توے تے تڑک کے مالش کراں گا۔ آخر کار جی سانوں شام ہو ہی گئی ہے، بجلی ہن آئی ہے۔ گوشت گوشت دھو لیا؟ ہاں جی۔ کتھے آ؟ فریج رکھ۔ فریج؟ ہانڈی وی جی ساڈی پکنی ہے لکڑاں دی اگ تے۔ ٹیسٹ، ذائقہ لکڑوں میں۔ الحمدللہ جی، ہر چیز تے میں تیار کر کے رکھ لئی آ، پر لیٹ وی کافی ہو گئی آں تے نالے نا جنت گل وی اٹھ گئی سی، اوہنوں وی دوسرا سلا کے ہٹی آں۔ نالے لائٹ وی چلی گئی سی تے اس کر کے نا فیر اج نا سارے پاسے نا لیٹ ہو گئی۔ تے ہن جلدی نال نا ہانڈی شانڈی بنانے۔ تے میں کہیا پہلے لکڑیاں بالن لگی سی، میں کہیا لکڑیاں جوڑدے جوڑدے ٹائم بہت ضائع ہونا تے سلنڈر بال لینی آں۔ میں کہیا ماں چپ چپ کے شیشے چ کی ویکھی جا رہے، اپنے آپ دیاں پاریاں تاں نہیں لئی جاندے اپنے۔ جنت گل اجے ستی ہے، ٹینشن نہیں، اللہ دا شکر ہے کہ ہن آرام نال سوں گئی ہے۔ ہسدے تسی نا اچا۔ اچا ہسدا؟ چھک تسی لو یا کھنگو نا، اوہ اودھر ڈر جاندی۔ اوہ نیند چ اینی گہری ستی ہوندی، فیر وی اوہدی اکھ کھلی۔ ہن کی کراں فیر؟ کھول کے ادھر ادھر دیکھ، کیویں آواز ہوندی۔ پا دیو۔ نہیں پانا اوتھے تاں۔ کیوں نہیں پانا؟ تھوڑا جیہا کوسا کرنا۔ اچھا، گرم کر کے پانی پانا، نیم گرم؟ ہاں۔ اچھا، اچھا، لو جی، مہندی وی نیم گرم پانی نال گرم ہون لگ گئی، گلن لگ گئی۔ واؤ، واہ جی واہ، دادی پوتی آ رہے نیں۔ اٹھ گئی جنت؟ ہیں؟ ماشاءاللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہے، دادی نے سرمہ پایا، پوتی نے پایا ہی نہیں۔ ہیں؟ جنت، ماشاءاللہ، آج تو صحیح سوئی ہے۔ بجلی نہیں تھی، پھر بھی سوئی رہی تو۔ ٹھیک کہہ رہا ہوں نا؟ آپ نے خوب انجوائے کیا ہے۔ آخرکار جی ساڈی ہانڈی بن گئی ہے تے شام ہوئی نا تاں اسی لائٹ نہیں جلائی، کیونکہ بھونڈیاں بہت آ جاندیاں نیں وائٹ کلر دیاں۔ اس واسطے جیہڑا اسی خاموش رہے آں، ہنیرے چ ہی سالن بنایا۔ ہنیرا وی ہلکا جیہا ہویا، مغرب تھوڑی جیہی ہوئی ہے، 20 کو منٹ۔ تے ہن روٹی جیہڑی ہے، اوہ بنا لئیے۔ ماشاءاللہ جی، ایہہ ساڈی ہانڈی دا کچھ کلر ہے۔ کیسا کلر ہے جی؟ VIP، decent, good, I like it, but I don't like it. تسی لائک نہیں کردے؟ ایہدے کم دیکھ لو، موبائل میرے ہتھ چ امی دا، تے ایہہ کدے منہ چ پا لیندی۔ جنت، بندہ بن، بندہ، ڈنگر نہ بن، ڈنگر نہ بن، شاباش، ٹھیک ہے نا، بندہ بن۔ کیا بات ہے، دھنیا پے گیا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ جان جی ہن ہتھ دھو رہے، اوہناں نوں روٹی دینے آں۔ روٹی لین جی میں تندور تے آ گیا، کیونکہ میرے کول دوست میرے آ رہے سی اک، تے اوہناں وی کھانا کھانا سی، تے فیر پکدیاں روٹی لیٹ ہو جانی سی۔ اس واسطے میں کہیا جی تندور توں ہی لے لینے آں۔ 10 روٹیاں لایا جے، ٹھیک ہے نا؟ تے ہن ایتھے روٹی لے کے گھر جاواں گے۔ تے ایتھے کی آ، نغارے نغورے وج رہے، کوئی شادی شودی؟ شادی۔ گوانڈھیاں دی اپنے؟ اوہ پارلی گلی۔ پارلی گلی۔ اوہ رحمان نہیں منڈا؟ ہاں، ہاں، ہاں۔ اوہناں دے، اوہدے منڈے۔ اچھا، اچھا جی۔ پتہ مینوں وی نہیں جی رحمان کون ہے، میں وی ایویں ہاں کہہ دتی۔ آہ حقہ پیا، حقے تے دو کش لا لئے، لائے تاں کدے نہیں ویسے۔ بسم اللہ۔ تے تہاڈی، اینا کڑوا تماکو تسی پیندے ہو، یقین کر جاؤ۔ مقدس، لے لا۔ آ روٹی پھڑ تے بوتل دے ددھ والی، ماں نوں تے روٹی دے، تے توں وی روٹی کھا لا۔ میں فیر اوہ دوست آ رہے، اوہدے نال باہر بہہ کے کھاواں گا۔ بوتل دے ددھ والی تے میں دوڑ کے تے ددھ پھڑ لیاواں۔ چلو ٹھیک۔ لو جی، لے ہن ایہدی دادی نوں پھڑائی، ایہنے فوراً ایں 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 کرنا کر دتا۔ کریے بسم اللہ سر۔ چلو جی، ماشاءاللہ، کھانا جی اسی اگے رکھ لیا، ہن کھانے آں۔ کریے بسم اللہ سر۔ چلو جی، ماشاءاللہ، کھانا جی اسی اگے رکھ لیا، ہن کھانے آں۔ ہاں جی سر، کمنٹس دیو، کھانا پسند آیا؟ سالن صحیح سی؟ گڈ۔ گڈ؟ VIP good? بہت اچھا۔ اوکے ہو گیا جی۔ کی پائی جاندی؟ او تہاڈا بیڑا تر جاوے، آہ کی پھڑی پھردی ہڈی؟ اوئے، ایڈی وڈی ہڈی۔ دھو دھو کے ہڈی کتی بیٹھی ہاں۔ اچھا۔ امی، سالن صحیح سی؟ ہاں۔ پیٹ بھر کے کھانا کھادا؟ ہاں۔ مزہ آیا ہے؟ ہاں۔ چلو، شکر الحمدللہ جی۔ الحمدللہ جی، کھانا شانا اسی رات دا کھا لیا وا تے اسے طرح جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی the بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔